عام بندے دی گل نہیں، میں نبی پاک دے داماد دی گل پیا کرنا، میں شیر خدا دی گل پیا کرنا، میں امیر المومنین دی گل پیا کرنا وا، میں مومنین دے دلان دے ایمان دی بہار دی گل پیا کرنا وا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ فرماتے نے اللہ دے نبی میری اتنا چیڑی طاقت نہیں میں تڑا نام مٹا دے وا، سنیو میری تیڑی حمت نہیں میں تڑا نام مٹا دے وا۔ رنالے والیا ادب میرے پیغمبر دے نام دا اتنا صحابہ دے دل اندر حضور دے نام تے سیائی پھرنو تیار نہیں، مگر آج دے مولویاں چ بڑی وڈی طاقت آئی ہے، بڑے وڈے حوصلے آئے نے، میری علی نام تے سیائی پھرنو تیار نہیں۔ آج کئی مولوی ویکھے ہے 12 ربیع الاول دا دیاڑا گزریا، اللہ اکبر جشن دے نام تے 60 پاؤنڈ دے کیک بنائے گئے، 100 پاؤنڈ دے کیک بنائے گئے، اتے لکھیا گیا مرحبا یا رسول اللہ، حضور کی آمد مرحبا، کتے لکھیا گیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ ایڈیاں پگانے مولوی چھریاں نل کٹ کے کھا گئے، ایڈے پگانے مولویاں نبی پاک دے نام تے چھریاں چلا چھڑیاں، زمین کیوں نہ پھٹ گئی اس دن تو پہلا، میرے نبی دے نام دی ایڈی بے حرمتی کیتی گئی، ایڈی بے قدری کیتی گئی، ٹکڑے کر کے ذرے کر کے کھا لیا گیا۔ اللہ اکبر، حضرت علی نام تے سیائی نہ پھرن تے اللہ اکبر مولوی ٹکڑے کر کے نام کھا جاون، پھر کون ہم عاشق رسول ہیں، ہم محب رسول ہیں، اے کی تیرا پیار تے کی تیرے دل اندر ادب احترام ہے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ دل جان جی دے نالونا او دا نام محمد سونا دل جان جی دے نالونا او دا نام محمد سونا جدا نقش قدم اپناونا او دا نام محمد سونا انج رکھے یا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے پیا کمب دا براق بھی نہ سن کے اونا ورگا بھلا کوئی اونا جدا نام محمد سونا جدا نام محمد سونا دن حشر دلوں کی رلویسر نبی امتانو اتھے بھول ویسر نبی امتانو اتھے بھول ویسر جن ساڑے کم اتھے اونا او دا نام محمد سونا او دا نام محمد سونا کی بغیس پہ کر دیو شاناتے انہوں صدے عرب آسماناتے انہوں صدے عرب آسماناتے جڑا فلکاں دا بنے اپرونا
او دا نام محمد سونا ہے جدا نقش قدم اپناونا ہے او دا نام محمد سونا ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد، اس مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص برادرم مبلغ اسلام محترم شیخ مولانا ساجد اقبال صاحب حفظہ اللہ، نائب ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس پاکستان، انہاں دے معاونین اور تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، اللہ ساریاں دی آمد قبول فرما لے۔ سٹیج تے علاقہ بھر دے علماء موجود نے، محترم مولانا یاسین ساجد صاحب، دیگر احباب اور میرے اکاڑا تو رفیق سفر بن کے آئے مبلغ اسلام قاری القرآن محترم حافظ عبدالرؤوف حقانی حفظہ اللہ، شہزادہ اہل حدیث محترم مولانا ضیاء الرحمن اکاڑوی صاحب حفظہ اللہ، اور بڑے ہی فاضل پیارے بھائی محب العلماء محترم مولانا قاری امجد بھٹی صاحب حفظہ اللہ، مولانا عبد المنان طاہر یزدانی صاحب تشریف فرمانے، اللہ ساریاں دا آنا قبول فرما لے۔ میرے تو پہلے جماعت دے نامور خطابات اور سامنے خطابات فرما چکے نے، میرے بعد انشاءاللہ ساڑی جماعت دے نامور خطیب مفکر اصلاح معاشرہ محترم قاری بنیامین عابد صاحب حفظہ اللہ، انہاں دا بڑا جاندار شاندار خطاب ہوئے گا۔ میں جو چند معروضات تواڈے سامنے عرض کرنیاں نے انہوں ذرا توجہ نال سماعت فرماؤ۔ اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو جو کچھ بھی عطا کیتا وہ اعلیٰ عطا کیتا ہے۔ آپ دا حسب بھی اعلیٰ، نسب بھی اعلیٰ، خاندان بھی اعلیٰ، شان بھی اعلیٰ، انج سمجھو محبوب نبی دا کرانہ بھی اعلیٰ تے سونے نبی دا یارانہ بھی بڑا اعلیٰ ہے۔ ہر چیز اللہ نے اعلیٰ ہی عطا کی تھی۔ آپ دا اٹھنا بھی اعلیٰ، لیٹنا بھی اعلیٰ، جاگنا بھی اعلیٰ، سونا بھی اعلیٰ، چلنا بھی اعلیٰ، پاک نبی دا پاک سینہ بھی اعلیٰ، سونے نبی دا شہر مدینہ بھی اعلیٰ تے سونے نبی دا پاک پسینہ بھی بڑا اعلیٰ ہے۔ اللہ نے اعلیٰ چیزاں دا انتخاب کیتا ہے آپ واسطے۔ جس طرح آپ دا شان اعلیٰ ہے، مقام اعلیٰ ہے، اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام بھی بڑا اعلیٰ ہے۔ اللہ نے محبوب نو نام ہی بڑے پیارے پیارے میٹھے میٹھے سونے سونے چون کے عطا کیتے نے۔ آپ دے دو نام ذاتی نام نے، ایک آپ دا ذاتی نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، دوسرا آپ دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم۔ اے دو ذاتی نام نے، باقی آپ دے کئی ایک نام صفاتی نے، کچھ قرآن پاک وچ موجود نے، کچھ احادیث مبارکہ اندر موجود نے۔ جس طرح صحیح بخاری اندر حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا لی خمسۃ اسماء، میرے 5 نام نے، انا محمد صلی اللہ علیہ وسلم، انا احمد صلی اللہ علیہ وسلم، وانا الماحی الذی یمحو اللہ بی الکفر، وانا الحاشر الذی یحشر الناس علی قدمی، وانا العاقب الذی لیس بعدہ نبی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس حدیث سے اپنے 5 ناموں کا ذکر فرمایا۔ اج دی اس نشست دے اندر تواڈے سامنے محبوب نبی دے نام نامی
اس میں گرامی دا ذکر کرنا ہے، تسی ذرا انتہائی توجہ نال ہمہ تنگوش ہو کے محبت و پیار نال سماعت فرماؤ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ تعالیٰ فرما دینے، دنیا کائنات دے لوگو، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے مرداں دے وچوں کسے دے باپ نہیں، بلکہ اللہ دے رسول نے اور اللہ دے آخری رسول نے۔ حضرات محترم غور کرے آجے، میرے پیغمبر دا نام نامی اسم گرامی ایڈا عظمت تے شان والا نام ہے۔ دنیا اندر تسی بڑے بڑے لیڈر ویکھے، بڑے بڑے وزیر ویکھے، بڑے بڑے پیر ویکھے، بڑے بڑے گدی نشین ویکھے، اینا لوگاں دے چرچے توانوں ملن گے اخبار دے اندر، اینا لوگاں دے کسے توانوں ملن گے رسالیاں دے اندر، اینا لوگاں دیاں کہانیاں توانوں نیوز چینلہ تے میڈیا تے جناب پٹیاں چل دیاں نظر آن گیاں، مگر میں قربان جاواں اللہ اکبر، جس پیر دا ذکر میں کرن لگا ماں، جس بدر منیر دی عظمت میں بیان کرنا چاہنا ماں، جس جگہ دے پیر دے نام نامی اسم گرامی دا ذکر خیر میں کرن لگا ماں، اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے مبارک اور بابرکت نام دا ذکر قرآن پاک اندر کیتا ہے۔ ایک مقام تے بھی نہیں، کئی مقامات تے کیتا ہے۔ آؤ ذرا توجہ کرے آجے، غور کرے آجے۔ اللہ اکبر، میں تنو آغاز اندر دسے آئے کہ نبی پاک علیہ السلام دے دو نام ذاتی نام نے، مگر اللہ تعالیٰ دی محبت دا انداز چیک کرے آجے، پیار دا انداز چیک کرے آجے۔ تسی پورے قرآن پاک دا مطالعہ کر کے ویکھ لو، پورے قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو ایک مقام تے بھی ذاتی نام دے نال مخاطب نہیں کیتا، یعنی اللہ نے کتے نہیں آکھیا یا محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے کتے نہیں آکھیا یا احمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے جدوں ہی میرے پیغمبر نو مخاطب کیتا ایک وکھرے نام دے نال، صفاتی نام دے نال مخاطب کیتا ہے۔ اے محبت دا انداز ہوندا ہے، اے پیار دا انداز ہوندا ہے۔ اے انداز تسی اپنے گھراں وچ وی ویکھدے رہندے جے۔ اللہ تعالیٰ نے بیٹا عطا کیتا تے ماں نے بڑے چاواں نال اپنے اس بیٹے دا نام عبداللہ رکھیا، اپنے بیٹے دا نام عبد الرحمن رکھیا، مگر نرالا خورد رہن والے ہو، گردو نواں تو آن والے ہو، تسی ویکھ دیو گھراں دے اندر ماں جدوں اپنے اس بیٹے نو بلاندی ہے تے ماں عبداللہ کہہ کے نہیں بلاندی، عبد الرحمن کہہ کے نہیں بلاندی، بلکہ محبت اندر آ کے ماں کہندی میرا سونا پتر ہے، میرے قریب آ جا، میرا چن ورگا بیٹا، میرے قریب آ جا، میرا ہیریاں ورگا لال، میرے قریب آ، میری گل سن ذرا، میرے جگر دا ٹکڑا میرا سونا پتر، میرے قریب آ جا۔ حضرات محترم محبت اندر آ کے نام بدل جاندے نے، عقیدت دے اندر آ کے اللہ اکبر انداز بدل جاندے نے۔ انجی کائنات دے رب نو میرے پیغمبر نال پیاری بنائے، اللہ تعالیٰ بھی میرے پیغمبر نو وکھرے وکھرے ناماں نال سونیاں سونیاں صفتاں دے نال مخاطب کر دینے۔ اے ویکھے اج ذرا غور کرے اجے، نبی پاک علیہ السلام نے اپنے وجودیت ہر تے ایک چادر اوڑھی ہے تے اللہ فرما دینے یا
ایوہ المزمل، میرے یا سونیا چادر اڑن والیا، میرے پیغمبر نے اپنے وجود تے کمبل لے لیا۔ اللہ فرماندے نے یا ایوہ المدثر، میرے یا سونیا کمبل اڑن والیا، کیتی اللہ میرے نبی دے نامان دا ذکر انج کر دینے، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا، شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا۔ اللہ رب العالمین میرے پیغمبر دے صفاتی نامان دا ذکر کر رہے نے، وَدَائِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ کیتی اللہ تعالیٰ فرما دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا۔ میرے اور تواڈے محبوب خطیب قاری القرآن قاری بنیامین عابد صاحب حافظ اللہ تشریف لے آئے نے، توجہ ہے نا؟ میری تقریر سٹارٹ ہو گئی ہے تو قاری صاحب نوں پاویں ڈیڑھ ایک گھنٹہ سوا ہی دیو، اللہ خیر کرے۔ میں نہیں جلدی تہاڈی جان چھڑنے ہیں، ٹینشن نہیں لینی۔ اللہ اکبر۔ اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صفاتی نامہ دا ذکر کیتا ہے۔ کتے میرے نبی نو اللہ نے مزمل آکھیا، کتے مدثر آکھیا، کتے شاہد کہہ کے مخاطب کیتا، کتے مبشر آکھیا، کتے نذیر آکھیا، کتے داعی اللہ آکھیا، کتے سراج منیر آکھیا، کتے اللہ میرے پیغمبر نو عزیز آکھیا ہے، کتے حریص آکھیا ہے، کتے رعوف آکھیا، کتے رحیم آکھیا۔ محبت دے پیارے پیارے تے میٹھے میٹھے تے سونے سونے نام اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے رکھے نے۔ حضرات محترم، سارے نبی جنہیں دنیا دے اندر آئے، سارے نبیان دا شان بڑا ہی آلہ ہے، پر وکھرا شان ہے میرے کملی والے دا۔ سارے نبیان دے نام ہی بڑے سونے سونے، پر وکھرا نام ہے میرے کملی والے دا۔ ایڈا پیارا نام فرمایا محمد صلی اللہ علیہ وسلم۔ اگر غور کرو نہ رنالا خوردے رہن والے ہو تے میں تواڈے سینے ٹھارنا محبت دی گل نال، اوے سب نام پیارے نبیاں دے، سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نو سب، صدیق نے سب قربان کیتا۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ وار کے تن دیاں لیراں وی، وار کے تن دیاں لیراں وی، کیتا خوب اکرام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا، ہے وکھرا نام محمد دا۔ مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی، بلال تے چپ نہیں رہندا سی۔ تن جھلس گیا لاوے پھر بھی، تن جھلس گیا لاوے پھر بھی، نعرہ سریام محمد دا۔
سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی رات نو لک لک کے دشمن وی رات نو چھپ چھپ کے آ سنین قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا بلوا لے اپنے گھر مولا جاوے کے مدنیو منظر جاوے کے اے مجمعیو منظر جتھے ہے آرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا جلسہ ختم ہو جانا ہے تسی گھرانو چلیاں جانا ہے لوگ تانوں صبح پوچھن گے رات مولانا ساجد اقبال صاحب نے محفل سجائی سی تے بڑے علماء تشریف لے آئے سن حضرات محترم باقی میری جماعت دے علماء دے پیغام نوٹ کرے آجے اس فقیر دے بارے جدو کوئی پوچھے سائی وحال تو آن والا یوتھ فورس دے کہ چوکیدار کی دس کے گیا ہے اور کوئی گل بھی نہ یاد روے تے اے گل لوگاں نو دسے آجے رات اہل حدیثاں دی مجلس دے اندر اللہ اکبر خطیب کہندا پیا سی میرا عقیدہ میرا ایمان ہے اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے پیغمبر دا بڑا پیارا نام ہے اور آپ دا ذاتی نام ہے آقا فرماندے نے لی خمسۃ اسماء لوگوں میرے 5 نام نے انا محمد صلی اللہ علیہ وسلم اے میرے پیغمبر دا ایسا پیارا نام ہے اس نام دا ذکر خیر اللہ تعالیٰ نے قرآن پاک اندر کیتا ہے ایک نہیں 4 مقامات تے کیتا ہے ذرا اللہ دا قرآن سنے آجے اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے توجہ کرے آجے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد وہو الحق من ربہم اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے ما کان محمد ابا احد
أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. میرے پیغمبر دا نام نامی اسم گرامی فرمایا محمد صلی اللہ علیہ وسلم. اس نام دا معنی ہے تعریف کیا گیا. ایسا پیارا نام جدی اپنے بھی تعریف کرن, جدی بیگانے بھی تعریف کرن, جدی یار بھی تعریف کرن, جدی اغیار بھی تعریف کرن, جدی سجن بھی تعریف کرن, جدی دشمن بھی تعریف کرن, جدیاں تعریفاں نوریاں دی زبان تے, جدیاں تعریفاں ناریاں دی زبان تے, جدیاں تعریفاں خاکیاں دی زبان تے, جدیاں تعریفاں عرب والے بھی کر دینے, جدیاں تعریفاں عجم والے بھی کر دینے, جدیاں تعریفاں گورے بھی کر دینے, جدیاں تعریفاں کالے بھی کر دینے, جدیاں تعریفاں چھوٹے بھی کر دینے, جدیاں تعریفاں بڑے بھی کر دینے, جدیاں تعریفاں جوانہ دی زبان تے, جدیاں تعریفاں خواتین دی زبان تے, جدیاں تعریفاں عرش والیاں دی زبان تے, جدیاں تعریفاں فرش والیاں دی زبان تے. میرے پیغمبر دا نام ایڈا اچا تے سونا تے سنکا تے مٹھا میرے پیغمبر دا نام ہے جدیاں تعریفاں سارا جگ پیا کردائے, میرا عرشاں دا رب پیا کردائے. ایڈا پیارا نام ہے میرے پیغمبر دا. فرمایا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک علیہ السلام دی ولادت با سعادت ہوئی نا. ایک روایت دی اندر آندہ ہے آپ دا نام والدہ محترمہ نے احمد رکھیا تے دادا جان نے محمد رکھیا صلی اللہ علیہ وسلم. ایک روایت چاندہ ہے زمین تے آپ دا نام محمد ہے, آسمان تے آپ دا نام احمد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. محمد دا ذکر بھی قرآن پاک اندر, احمد دا ذکر بھی قرآن پاک اندر صلی اللہ علیہ وآلہ وسلم. عرب والے دا طریقہ ایسی کہ جدوں بچہ 7 دن دا ہو جاندہ نا تے اپنے اہل خانہ نو عزیز و اقارب نو بلا کے دعوت کھلایا کر دے تے بچے دا نام ہی ظاہر کریا کر دے. میرے پیغمبر 7 دنوں دے ہو گئے تے مکے دے چودھری تے مکے دے لوگ آگے دعوت دیو پر تے آکے مبارکہ دین دے پہنے. سردار عبدالمطلب تینو مبارکہ خومن, اللہ تعالیٰ نے تیرے بیٹے مرحوم عبداللہ دے کار اندر ایک خوبصورت بیٹا پیدا کیتا ہے. اللہ اکبر. سردار عبدالمطلب خوش ہوندے پہنے تے کہن لگے ہاں جی اللہ نے بڑا سونا پتر عطا کیتا ہے. مکے والے چودھری کہندے نے سردار جی دسو نا اپنے اس پوتے دا نام کی رکھیا جے, کی نام تجویز کیتا جے. تے سردار عبدالمطلب کہن لگے مکے والے ہو میں اپنے اس پوتے دا نام رکھیا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. جدوں انہاں لوگاں نے نام سنیا نا, ایڈا انوکھا نام, ایڈا مٹھا نام, ایڈا پیارا نام, ایڈا محبت والا نام تعریف کیا گیا. جدیاں تعریفاں ہی ہوندیاں رہن, جدیاں صفتاں ہی ہوندیاں رہن. بندے حسد دے مارے بھی تے ہوندے نے, انہاں کہ نہیں نہیں اے نا تے ساڈی سمجھ اندر نہیں پیاندا. علیحدہ جہا تے جناب لوکاں تو وکھرا جہا نام رکھ لیا ہے. عبدالعزیٰ رکھ لینا سی, عبد مناف رکھ لینا سی. اعتراض کرن لگ گئے تے دادا جی اندر آئے, نبی پاک نو چوک کے لے کے گئے. فرمایا مکے والے ہو ذرا اپنی نظراں چکو نا تے میرے پوتے دا رخ انور ویکھو نا تے اپنی ایمانداری نال فیصلہ کرو میں اس بچے دا نام ٹھیک رکھیا یا غلط رکھیا. حضرات محترم سیرت نگاراں نے لکھیا جدوں انہاں نے ویکھیا نبی پاک علیہ السلام دا چہرہ پرانوار تے کہن لگے واقعی یار ایڈے سونے بچے دا نام ایڈا ہی سونا ہونا چاہیے ہے, ایڈے سونے مکھڑے تے نام پھبدا ہی انجدا ہے. حضرات محترم محبت دی گل ہوندی ہے, تسی لوگاں کولوں سنیا ہونا ہے مندے ہی نہیں, اے پیار کردے ہی نہیں, عظمت بیان کردے ہی نہیں. ہن میں سناواں تینوں اپنے بزرگ دی گل. شیخ سعید الفت رحمت اللہ تعالی علیہ فیصلہ آباد دا اللہ دے ولی گزرے آئی, بڑی محبت دی گل کیتی ہے. پورا واقعہ انج کر کے
کے شیراں دے اندر پرویا فرماتے نبی جی دے بابے تے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام پوتے دا رکھیا رکھایا ہے کی نام پوتے دا رکھیا رکھایا دادے نے سن کے تے اگوں سنایا میں پوتے دا نام ہے محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککارے نبی جی دے دادے نو کہندے نے سارے محمد تے اینا انوکھا جے آئے ساڑے تے نزدیک اوکھا جے آئے بھی ساڑے تے نزدیک اوکھا جے آئے دادے نے سن کے تے اندر بلائے نبی جی نو چک کے گودی لے کے آئے او مکے والے ہو ذرا اکھیاں تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نامی نامی اسم گرامی ایڈا پیارا تے سونا نام ہے اللہ دے نبی جوان ہوئے میرے پیغمبر نو اللہ نے نبوت عطا کی تھی میرے نبی نے لوگاں نو عقیدہ توحید دی دعوت دی تھی وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ اللہ فرما دے نے اسی اپنے پیغمبر نو داعی اللہ بنا کے بھیجیا ایک اللہ پل بلان والے جدو میرے پیغمبر نے لات منات تے عزا تے حبل تے وقت تے سوات تے یوک تے نصر دی جناب نفی کی تھی تے مشرقین مکہ او جڑے میرے نبی نو صادق الامین کہندے سن جنہ حضور دی ولادت تے خوشیاں منائیاں سن آج دشمن بن کے میرے پیغمبر دے مخالفت کرن لگ گئے جدوں کوئی بندہ مکے چانا انہوں کہنا بھائی عبداللہ دے پتر نال ملاقات نہیں کرنی آمینہ دے لخت جگر نال نہیں ملاقات کرنی کیوں جی کی بنیا انہوں کہنا جی نواں دین لے کے آگے باپ دادے دے دین دا انکار کر دینے بتاں دی نفی کر دینے ایک رب دی وحدانیت بیان کر دینے آئے روز نواں دعویٰ کر دینے بندے نے کہنا نا کیے اینا کہنا محمد صلی اللہ علیہ وسلم انہیں کہنا تسی کملے ہو کہ جان کے کری جاندے ہو کیوں جی کی ہویا ہونا جدہ نا ہی ایڈا سونا ہے اور جدہ نا ہی تعریف کیا گیا ہے وہ کو غلط کام کہہ سکتا ہے انہاں کیا واقعی کام تا خراب ہے کٹھے ہو کے بہ گئے میٹنگ بلا لی مشرقین مکہ نے یار کام واقعی خراب ہے یا دشمنی کرو تو یا تعریفاں کرو ایک پاسے دشمنی مخالفت ادھروں آندے ہو محمد صلی اللہ علیہ وسلم انج کردا ہے تے نا ہی ایڈا سونا ہے ساڈی مننی کنے کریے کی انہاں کیا نام بدل چھڑو انہاں نے جناب طریقہ لڑاتے ہیں نام بدلنے کی کریے اے معاذ اللہ استغفر اللہ کہن لگے آج دے بعد محمد نہیں کہنا صلی اللہ علیہ وسلم بلکہ آپا مزمم کمانگے مزمم نے انج دعویٰ کیتا ہے مزمم نے ہے گالا کیے حضرات محترم ایک صحابی دے علم اچ بات آئی چلدہ چلدہ نبی پاک پڑا گیا کہندہ اللہ دے نبی پتہ لگیا جے مکے آلیاں کڈا ظلم کیتا ہے فرمایا کی گل ہوئی اللہ دے نبی میں تے سن کے بڑا پریشان ہو گیا ماں فرمایا ہویا کیے اللہ دے نبی انہاں ظالمہ تڑا نا ہی بدل دیتا ہے نا ہی علیحدہ لین لگ پہ فرمایا کی کہیں دینے اللہ دے نبی اتنو مزمم کہن لگ گئے نے اللہ اکبر نالا خورد عباسیہ میں صدقے جاواں اپنے پیر دی سیرت تمہیں قربان جاواں سونے نبی دی بصیرت تمہیں صدقے جاواں نبی پاک علیہ السلام فرمان دینے پھر توں کا دلی پریشان ہے او کسے مزمم نو برا کہیں دینے تے میں نو رب نے محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم کئی جان میں مزمم ہے ہی نہیں سانو کا دی پریشانی سانو کو بندہ کہا تینوں اے گالے نہ کئی ہو مینوں جاندہ نہیں بھی توں کوئی جانور ہے بھی تینوں جاندہ ہی کوئی نہیں انسان نہیں تکبر نال پر کسی نے کیتی بھی نہیں ہوندی ایویں کسی نے کانے پھوک ماری تو بندہ مارن ٹور پہ او پائی کو پہلے جانچ پڑتال بھی کر لیا کرو
گل ہوئی بھی ہے کہ نہیں ہوئی؟ راہ جاندیاں لڑائیاں گل پانے تے حضور نے آپ نو پتہ نہیں سی بھی وہ کنوں کہندے پر اللہ دے نبی نے 2 لفظاں وچ گل ہی مکاتی، صحابی دی ٹینشن نہیں مکاتی، پر میں تو کا تو پریشان ہے، میں مذمم ہے ہی نہیں۔ وہ قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ بھی دس دے ہوندے نے، مینوں میرے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب نے دسیا کہ مولانا لکھوی رحمہ اللہ نا اینج کر کے مدرسے بیٹھے ہوئے سن، ایک بندہ آیا طالب علم ہے، انہیں کہا استاد جی فلانے مولوی تانوں بڑیاں گالاں دتی، بڑی گال انہیں کڈی، استاد جی اٹھ کے بہ کے ہسن لگ پے تے کہندے استاد جی تسی ہسی جاندے ہو، انہیں گالاں دتیاں تے میں کیوں نہ ہساں، انہیں دتیاں تے میں لئیاں ہی کوئی نہیں، انہیں دتیاں میں لئیاں، میں لیندا ہی نہیں بھائی۔ حضرت عبداللہ عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ اللہ دے گھر بیت اللہ دا طواف کر رہے ہیں، اگے ایک بندہ سادہ جا پینڈو اپنے ورگا بندہ اگے جا رہا، وقت دے حکمران سن عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ، انہاں دا پیر نہ وہ دیہاتی بندے دے پیر تے آ گیا، تے جویں اپنے بندے کہندے نے غصے چ پیچھے موڑ کے کہندا تو انا ہے، آپ فرماندے نہیں میں نہیں انا، طواف کرن لگ گئے، واپس آئے نا تو شورتے پھاڑ کے انہوں چپیڑا مارن، تو بڑا چودھری وقت حکمران نال بدتمیزی، انہیں کہا معافی دیو، مینوں نہیں سی پتا بھی یہ وقت دا حکمران ہے، میں تو عام بندہ سمجھا تے معافی دے دیو۔ حضرت عمر بن عبدالعزیز کہندے نے کیوں مار دیو بھی اینوں؟ فرمایا حضرت انہیں تانوں گال دیتی بدتمیزی کیتی، فرمایا کدوں؟ میرے نال تو کوئی نہیں کیتی انہیں بدتمیزی، حضرت انہیں تانوں کیا نہیں تو انا ہے؟ کہندے نہیں تانوں غلط فہمی ہوئی، انہیں پوچھیا ہے بھی تو انا ہے تے میں کہا میں نہیں انا، روڑا تے مک گیا سی ساڈا، تسی ایویں بندہ ماری کٹی جاندے ہو۔ اللہ اکبر، لڑائیاں مکایا کرو یار، گل نہ پایا کرو۔ حضور فرماندے نے میں مزمم ہے ہی نہیں، اللہ نے مینوں محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم، وہ کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کونے کرے، کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کونے کرے، اعزاز خلیمہ دائی دا، جنوں ملیا محبوب خدائی دا، جنوں ملیا محبوب خدائی دا، ہوئے جدی گودچ والی کوثر دا، اس ماں دیاں ریساں کونے کرے۔ میرے پیغمبر دا نامی نامی اس میں گرامی، اور ذرا خصوصی توجہ دیا جے، آخری گلاں نے میریاں حضرات محترم، نبی پاک علیہ السلام دا نامی نامی جویں اچھا ہے، جویں شان والا ہے، جویں عزت والا ہے، جویں مقام و مرتبے والا ہے، اس نام دا ادب بھی کرنا ہے، اس نام دا حیا بھی کرنا ہے، اس نام دی قدر بھی کرنی ہے۔ اللہ اکبر، بھلا کیویں ادب کرنا ہے اس نام دا؟ نمبر 1، جدوں بھی تواڈے سامنے آقا علیہ السلام دا نامی نامی اس میں گرامی بولیا جائے تے تسی چپ نہیں رہنا، بلکہ نبی پاک دا نام سن کے درود پڑھنا ہے، اور ضرور پڑھنا ہے۔ جیڑا بندہ نبی پاک دا نام سن کے درود نہیں پڑھدا، وہ بندہ بخیل بندہ ہے، وہ بندہ لعنتی آدمی ہے۔ میرے پیغمبر نے فرمایا اس بندے دی ناک خاک آلود ہو جائے جیڑا بندہ میرا نام سن کے درود نہ پڑھے۔ تسی لوکاں کولوں سنیا ہونا ہے وہابی درود دے منکر نے، درود پڑھ دے ہی کوئی نہیں۔ میں اپنے علماء دی موجودگی کہہ رہا بھائی پڑھنا ہے، جیڑا نہ پڑھے وہ لعنتی ہوندا ہے، جیڑا نہ پڑھے وہ بخیل ہوندا ہے، جیڑا نہ پڑھے نبی پاک نے بد دعا دیتی ہے۔ درود پڑھنا ہے، ضرور پڑھنا ہے۔ اللہ اکبر، حضرات محترم، ایڈا بڑا مسئلہ ہے درود والا، بندے نے روزہ رکھیا ہوئے تے بندہ بھول کے کھا پی لوے تے اللہ فرماندے نے کوئی گل نہیں میرا بندہ، میں تینوں آپ بلا دیتا، میں تینوں آپ کھلا دیتا ہے، مگر نبی پاک دا نام سن کے بندہ درود پڑھنا بھول جائے، آقا فرماندے نے اللہ ایسے بندے نو جنتی راواں بھلا چھڑے گا۔ درود دا خصوصی خیال کریا کر، درود ضرور پڑھیا کر، ہاں ہاں مگر مسنون پڑھیا کر۔ درود پڑھنا ہے، درود کڑھنا نہیں ہے، درود پڑھنا ہے، مسنون پڑھنا ہے۔ اللہ اکبر، اسی جدوں اپنے بھائیوں نے گل سمجھانے ہیں بھائی درود کوڑوں بنا کے نہ پڑھیا کر، نویں نویں درود نہ ایجاد کریا کر۔ آج کئی درود مارکیٹ اندر درود لکھی آ گیا، ہزاری آ گیا، کروڑی آ گیا، کتے درود سمندری، کتے درود کمالیا۔ اللہ اکبر، اسی کہنے بھائیو درود اپنے کوڑوں نہ بنا کے پڑھیا کرو،
درود او پڑھو جڑا نبی پاک نے سکھایا ہے. اے ساڈا قصور ہے جدی وجہ تو ساڈے تے انظامات لگائے جاندے نے. اگوں جواب آندا ہے مولوی جی تانوں کادی تکلیف ہے؟ اسی درود پڑھیا بھی عربی زبان اندر ہے, اسی درود پڑھیا بھی محبت اندر آ کے, تے تانوں کادا مسئلہ ہے؟ او میرے بھائی میں تیری خیر خواہی کرنا چاہنا وا, میں چاہنا تو درود پڑھے تے تیرے تے 10 رحمتاں نازل ہون, تینوں اللہ نیکیاں عطا کرے. مگر درود اودوں ہی تینوں نیکیاں لبنیاں نے جدوں تو درود نبی پاک دا سکھایا پڑھیں گا. من مرضی دے درود تے نہیں نہ چل دے. ایمانداری نال دسو یار صحابہ کرام عربی ہے سن کہ نہیں ہے سن؟ صحابہ کرام دے دل چ نبی پاک دا پیار ہے سی کہ نہیں ہے سی؟ بلکہ ساڈا پیار تے ایویں دکھلاوے جیڑا پیار ہے, حقیقی محبت تے صحابہ دے دل اندر سی حضور دی. ساڈا پیار کی ہے ایتھے کو مسئلہ بن جائے اسی جناب روڈ بلا کر کے نعرہ تے ضرور لانے ہاں حرمت رسول پر جان بھی قربان ہے, مگر حقیقت تے وے کہ 4 وال بھی اسی قربان کرنے واسطے تیار نہیں. اسی ایتھے نعرہ ضرور لانے ہاں غلامی رسول میں موت بھی قبول ہے, پر سچی گل اے وے کہ سود دا مال چھڈنا بھی قبول نہیں, رشوت دا مال چھڈنا بھی قبول نہیں, سانو شراب چھڈنا بھی قبول نہیں, زنا کاریاں بدماشیاں چھڈنا بھی قبول نہیں. او میرے مسلمان بھائیو صحابہ کرام انج دا پیار کردے سن, حضور دا آرڈر آ جاندا سی او بچے ذبح کران نو تیار ہو جاندے سن, جاناں دے نذرانے پیش کرن نو تیار ہو جاندے سن. انج دا پیار سی دل اندر. مگر اللہ دی قسم ہے حضرات محترم کوئی ایک روایت بھی انج دی نہیں ذخیرہ حدیث دے اندر کہ کسے صحابی نے نبی پاک نو آکھیا ہوئے اللہ دے نبی تہاڈی محبت اندر ہے میں درود بنایا ہے, ذرا سنو نا, ذرا دسو نا کیسا بنیا. جناب ابو بکر نے کیا ہوئے, جناب عمر نے کیا ہوئے, جناب عثمان نے کیا ہوئے, حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہم نے کیا ہوئے. نہیں سونیا, بلکہ میں تینوں حقیقت دساں اے جڑی آیت کریمہ ہے اللہ فرماتے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ رب العالمین فرماتے نے بے شک اللہ تے اللہ دے فرشتے سونے نبی تے درود بھیج دینے. اے اہل ایمان تسی بھی میرے نبی تے درود پڑھو, تسی بھی میرے نبی تے سلام بھیجو. حضرات محترم جدوں آیت کریمہ نازل ہوئی جاؤ قرآن پاک دی تفسیر پڑھ کے ویکھو. ایسے آیت کریمہ دی تفسیر صحابہ کرام چل دے نبی پاک کو آ گئے, آ کے کہنے لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ دا حکم ایمان والے آواز کہ تہاڈی ذات تے درود بھی پڑھنا ہے اور تہاڈی ذات تے سلام بھی بھیجنا ہے. اللہ دے نبی سلام دا تے ساڈے علم اندر ہے, تسی ہوندے ہو تے اسی آنے ہاں اسی تانوں سلام بلانے ہاں, اسی نماز پڑھنے ہاں التحیات للہ والصلوات والطیبات السلام علیکا ایھا النبی, اسی سلام کہنے ہاں. مگر اللہ دے نبی اللہ کہندا درود بھی پڑھنا ہے. اے نہیں سمجھ آندی کہ درود کیویں پڑھنا ہے. صحابہ جان دینے درود پڑھنا ہے اللہ دی رضا تے رب کولوں اجر حاصل کرنے واسطے, تے اجر اسے کام دا لبنا ہے جدے تے مدینے والے دی مہر لگ جانی ہے. اجر تی ہوندہ ہی لبنا ہے نا. اللہ اکبر. نبی پاک کو پوچھ رہے نے صحابہ تے آقا فرما دے نے میرے صحابہ درود جدوں پڑھنا ہوئے تے انج پڑھیا کرو اللہم صلی علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم. درود ابراہیمی میرے پیغمبر نے سکھایا. اور میری وفا ویخ, میرا پیار ویخ, رب ذوالجلال دی قسم ہے مرکز الحرمین دی اندر پڑھنے والا 4 سال دا بچہ اٹھا کے پوچھو نو بیٹا نماز اندر درود کیڑا پڑھنا ہے, تینوں دسے گا اللہم صلی علی محمد. دعا منگنی ہے درود کیڑا پڑھنا ہے, دسے گا اللہم صلی علی محمد. جنازہ پڑھنا ہے نماز جنازہ اندر درود کیڑا پڑھنا ہے, دسے گا اللہم صلی علی محمد. میرے پیغمبر نے دس دیتا, صحابہ نے اپنا لیا, اہل حدیثہ نے انہوں اپنی نماز دا حصہ بنا لیا. اسی اس نماز
اسی اس شان مصطفیٰ حضرت مولانا قاری الیاس مدنی صاحب بھائی ساڈی وفا ویخ اسی اس نماز نو نماز ہی نہیں سمجھدے جدے چ حضور دی ذات تے درود نہ پڑھیا جائے او دعا اللہ دی بارگاہ وچ قبول ہی نہیں کیتی جاندی جس دعا اندر نبی پاک دی ذات تے درود نہ پڑھیا جائے اور نماز جنازہ اللہ ردی والی ٹوکری چ سٹ دیندے نے جدے چ میرے نبی دی ذات تے درود نہ پڑھیا جائے درود پڑھیا کر ضرور اے بھی تسی سنے ہونا ہے مر گیا مردود تے نہ فاتحہ نہ درود اچھا ہن ایمانداری نال نا تسی اے جڑے مولوی صاحب کہندے نا سانوں کہندے نے بھابیاں نوں اہل حدیث مار گیا مردود نہ فاتحہ نہ درود انہوں ذرا پوچھیا جے کدی جنازے سورہ فاتحہ پڑھی جے تواڈے پیچھے اسی پڑھیے تے سورہ فاتحہ پڑھنی ہے کہ نہیں انہیں بھی نہیں کہنا بھی نہیں پڑھنی انہیں کہنا جے پڑھی تے تیرے منہ وچ اگ پینی ہو تے جنازے چ درود کیڑا پڑھنا ہے درود ابراہیمی کہے کہ نہیں اسی ایک نواں بنایا ہوا او پڑھنا ہے تے ہن پڑھ کھاں ذرا مر گیا مردود تے نہ کنے نہیں پڑھی کدی حقیقت نو ہی سمجھیا کر میں سورہ فاتحہ دا بھی قائل فاتحہ بغیر بھی نماز نہیں تے درود دے بغیر بھی نماز نہیں لہذا میرے مسلمان بھائیو درود پڑھنا ہے نبی پاک دے نام دا ادب کرنا ہے درود پڑھو گے پتہ ہے کی فائدہ لبے گا ایک مرتبہ اخلاص نیت نل پڑھو 10 رحمتاں اللہ نازل کرنگے 10 درجے بلند کرنگے 10 نیکیاں لبنگیاں تے 10 گناہ بھی معاف ہو جانگے درود پڑھنا ایڈا پہرا وظیفہ ہے درود دی برکت نال اللہ گناہ بھی معاف کر چھڑے گا اللہ ٹینشن بھی مکا چھڑے گا آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں بات دور نہ چلی جائے اللہ اکبر نبی پاک دے نام دا ادب کرنا ہے انج کرنا ہے جویں حضور دے صحابہ ادب کریا کردے سن صحابہ کیویں اس نام دا ادب کردے سن ایک حدیث سنو آپاں گل کنارے لائیے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ طیبہ تو تیاری کر کے اپنے سینکڑوں صحابہ نال لے کے مکہ المکرمہ جا رہے نے عمرہ ادا کرم دی خواہش رکھ دینے حضرات محترم رستے دی اندر روک لیا گیا مشرکین مکہ نال معاہدہ پیون لگ پہ آئے صلح حدیبیہ دی بات کر رہے ہیں انہوں نے آکھیا اس سال تسی واپس چلے جاؤ اگلے سال تنوں اجازت دیتی جائے گی ایتھے بہ کے شرطاں طے ہو گئیاں نے جناب معاہدہ طے ہو گیا ہے تے آقا علیہ السلام فرماندے نے علی جی سونیا محبوبہ فرمایا پیارے علی ہے جڑا معاہدہ مکے والےاں تے میرے درمیان طے پایا ہے اینوں ذرا تحریر کر دیو نا سونیو تسی بھی کوئی جناب کسے نال معاہدہ کرو کوئی گل طے کرو اونوں ضرور تحریر کریا کرو اے اللہ دے قرآن دا بھی حکم ہے اے نبی سلطان دا بھی حکم ہے اللہ اکبر معاہدہ طے کیتا جا رہا ہے اللہ دے نبی کی لکھنا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ لکھ کے تھلے حضرت علی پاک لکھ دینے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں ایک جناب گل لکھی نا مشرکین مکہ دا سفیر بولیا کہن لگا جی ایک ہی لکھ دے پے ہو فرمایا نبی پاک دا نام لکھیا ہے سونے نبی نالی تہاڈا معاہدہ طے ہویا ہے انہیں کہا جی انج نہ لکھو اگر صلح کرنی ہے کی مطلب آدھے نے رسول اللہ نہ لکھو محمد بن عبداللہ لکھو صلی اللہ علیہ وسلم فرمایا ہن اس گل تہاڈا کی اعتراض ہے اسی تہاڈیاں ساریاں شرطاں منیاں نے تے تسی نبی پاک دا نام ہی نہیں ٹھیک طرح لکھن دیندے انہیں کہا جی اسی نہیں لکھن دینا وگرنہ کوئی صلح نہیں مسئلہ کی ہے آدھے جی رسول اللہ
مٹا دیو، ایدی جگہ تے محمد بن عبداللہ لکھ دیو۔ کیوں جی؟ انہیں کہا جی اسی نبی پاک نو رسول اللہ مندے ہی نہیں، اسی انہاں نو اللہ دا رسول پیغمبر مندے ہی نہیں، تے پھر اسی کیویں لکھن دئیے؟ ایتھے ایک جملہ سمجھن والا ہے۔ مشرکین مکہ دا سفیر کہن لگا اللہ اکبر سونےو، اسی تانوں اللہ دا رسول نہیں مندے، اگر اللہ دا رسول تانوں اسی مان لینے ہاں پھر تے سانوں تواڈیاں ساریاں ہی مننیاں پے جانیاں نے، پھر اسی کون ہونے ہاں روکن ٹوکن والے؟ پھر تے تواڈی اتباع کرنا اطاعت کرنا ساڈے تے فرض ہو جائے گا، پھر اپنی خواہشات دی پیروی ہو ہی نہیں سکدی، پھر تواڈی پیروی کرنی پے گی۔ رنالا خورد رہن والے آ، گرد و دما تو آن والے آ، اس دور دا مشرک بھی اس گل نو چنگی طرح جاندا ہے کہ جدوں رسول اللہ مان لیا پھر ساریاں مننیاں پینیاں نے، رسول اللہ پڑھ لیا پھر ساریاں گلیں اطاعت کرنی پینی ہے۔ اسی چنگے مسلمان ہاں، اسی رسول اللہ بھی پڑھی جانے ہاں تے مندے ایک بھی کوئی نہیں نبی پاک دی، رسول اللہ بھی پڑھی جانے ہاں تے چوریاں بھی کیتی جانے ہاں، رسول اللہ بھی پڑھی جانے ہاں، ڈکیٹیاں بھی کیتی جانے ہاں، رسول اللہ بھی پڑھی جانے ہاں، لوکاں دے حق بھی ماری جانے ہاں، رسول اللہ بھی پڑھی جانے ہاں، بہناں دے پلاٹاں تے قبضے بھی کیتی جانے ہاں، رسول اللہ بھی پڑھی جانے ہاں، سود بھی نہیں چھڑ دے، رشوت بھی نہیں چھڑ دے، جوا بھی نہیں چھڑ دے، شراب بھی نہیں چھڑ دے، زنا بھی نہیں چھڑ دے۔ اللہ اکبر ویر جی جدوں رسول اللہ مان لے آئے پھر پیروی اللہ دے رسول دی کرنی ہے، اپنی خواہشات دی پیروی نہیں کرنی۔ مینوں خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ تعالی علیہ دی یاد آئی، آپ فرمایا کر سنو لوگو جدا کلمہ پڑھیندا ہے او دے آنکھیں بھی لگیندا ہے، جدا کلمہ پڑھیندا ہے او دا کہنا بھی منیندا ہے۔ کاش سانو اے گل سمجھ اندر آ جائے۔ اللہ اکبر گل چلدی چلدی نبی پاک کو آ گئی، فرمایا علی پیارے آ کی گل ہوئی کی مسئلہ بنیا ہے؟ اللہ دے نبی کہندے نے تہاڈا نام مٹا دیواں سیاہی پھیر دیواں، کیوں بھی کی گل ہے؟ انہاں کہ جی اسی تانوں رسول اللہ مندے نہیں ہاں لہذا محمد بن عبداللہ لکھ دیتا جائے۔ ہائے میں قربان جاواں اپنے پیغمبر دی سیرت نوں، کنے صلح پسند میرے پاک پیغمبر۔ اوے سونےاں ایتھے تے نکی نکی گل دے بہانے بندے تلاش کردے نے لڑن واسطے۔ آقا فرماندے نے چل علی یار اے مان لین میں پھر بھی اللہ دا رسول ہاں، اے نہ منن میں پھر بھی اللہ دا رسول ہاں، چل یار اینی گل وچ صلح کردے نے تے چل تو مٹا دے رسول اللہ اور محمد بن عبداللہ لکھ دے۔ ہن میں پوری تقریر دا نچوڑ دے کے گل مکانی جے۔ رنالا خورد باسیا اللہ اکبر میں حضرت علی رضی اللہ تن دی گل پہ کرنا وا۔ حضرت علی فرماندے اللہ دے نبی میرے ہتھاں تے ایڈی طاقت نہیں ہے کہ میں تہاڈے نام تے سیاہی پھیر جاواں، اللہ دے نبی میرے وچ ایڈی ہمت نہیں ہے، عام بندے دی گل نہیں کردا، میں شیر خدا دی گل پہ کرنا وا، عام بندے دی گل نہیں، میں فاتح خیبر دی گل پہ کرنا وا، عام بندے دی گل نہیں، میں سیدہ فاطمہ دے سر دے تاج دی گل پہ کرنا، عام بندے دی گل نہیں، میں حسنین کریمین دی ابو جان دی گل پہ کرنا، عام بندے دی گل نہیں، میں نبی پاک دے داماد دی گل پہ کرنا، میں شیر خدا دی گل پہ کرنا، میں امیر المومنین دی گل پہ کرنا وا، میں مومنین دے دلاں دے ایمان دی بہار دی گل پہ کرنا وا۔ حضرت علی رضی اللہ تعالی فرماندے نے اللہ دے نبی میری ہتھاں چ ایڈی طاقت نہیں میں تہاڈا نام مٹا دیواں، سنیو میری تے ایڈی ہمت نہیں میں تہاڈا نام مٹا دیواں۔ رنالے والیا ادب میرے پیغمبر دے نام دا اتنا صحابہ دے دل اندر حضور دے نام تے سیاہی پھیرن نوں تیار نہیں، مگر اج دے مولویاں چ بڑی وڈی طاقت آئی ہے، بڑے وڈے حوصلے آئے نے، میرے علی نام تے سیاہی پھیرن نوں تیار نہیں۔ اج کئی مولوی ویکھے ہے 12 ربیع الاول دا دیہاڑا گزریا، اللہ اکبر جشن دے نام تے 60 پاؤنڈ دے کیک بنائے گئے، 100 پاؤنڈ دے کیک بنائے گئے، اُتے لکھیا گیا مرحبا یا رسول اللہ، حضور کی آمد مرحبا، کتے لکھیا گیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ ایڈیاں پگانے مولوی چھریاں نال کٹ کے کھا گئے، ایڈے پگانے مولویاں نبی پاک دے نام تے چھریاں چلا چھڑیاں، زمین کیوں نہ پھٹ گئی اس دن تو پہلا میرے نبی دے نام دی ایڈی بے حرمتی کیتی گئی، ایڈی بے قدری کیتی گئی، ٹکڑے ٹکڑے کر کے ذرے کر کے کھا لیا گیا۔ اللہ اکبر حضرت علی نام تے سیاہی نہ پھرن تے اللہ اکبر مولوی ٹکڑے ٹکڑے کر کے نام کھا جاون، پھر کون ہم عاشق رسول ہیں، ہم محب رسول ہیں، اے کی تیرا پیار تے کی تیرے دل
اندر ادب احترام ہے میرے پیغمبر دا ادب کریا کر یار 12 ربیع الاول والے دیاڑے ویکھیا ہی نا رنالا خورد مین چوکاں چرستیاں دے اندر لوگاں نے نبی پاک دے روضہ مبارک دے ماڈل بنائے سن اس بازار اندر بھی اس بازار اندر بھی ادھر والے بازار اندر بھی ماڈل بنائے گئے روز جناب سجائے پھبائے گئے لائٹاں لائیاں گئیاں خوشبوواں چھڑکیاں گئیاں کھڑے ہو کے نعتاں پڑھیاں گئیاں بازار بڑے سونے پہ لگ دے سن 13 ربیع الاول دا دیاڑا ہویا پھر تیرا گزر ہویا نہ ایتھے روزہ مبارک نظر آیا نہ اوتھے نظر آیا نہ ادھر نظر آیا یار کل جڑے نبی پاک دے روزے دے ماڈل بنائے سن وہ کتھے چلے گئے آخے جنہ بنائے سن نہ آپ ہی ٹاہ چھڑے گرا چھڑے وہ بٹی کتھے گئی وہ اٹاں کتھے گئیاں اور روڑے کتھے گئے اور ندی نالیاں چ سٹے پہنے گندلے ٹیر تے سٹے پہنے کی کردہ پہ محبت دے نام تے مینوں ایمانداری نال دس رنالا دے رہن والے اج دا کوئی ڈرمارک دا کوئی ناروے دا کمینہ اٹھے ایک ویڈیو بنائے ہو دے چ نبی پاک دا روزہ تیار کرے انہوں سجائے پھبائے ہو دے تے لائٹاں بھی لائے ہو دے تے خوشبوواں بھی چھڑکے اوتھے کھڑا ہو کے نبی پاک دی تعریف دے جملے بھی بولے پھر اسے ویڈیو دے اندر لتاں مار مار کے روزہ گرا دے وے ڈنڈے سوٹے مار کے جناب گرا دے وے اور اوندیاں اٹاں پیوں دی جناب سیمنٹ تے بجری تے مٹی نوں ندی نالیاں چ بہا دے وے تو کی کرے گا تو تے او مین روڈ جی ٹی روڈ ملتان والا بلا کر لویں گا مار جانا ہے یا مار دینا ہے کون ہے نبی پاک دے روضہ انور دی توہین کرنے والا ہن مینوں دس سنیا جدوں تو آپ بنانا ہے تے آپ گرانا ہے دس میں کنوں گستاخ آکھاں دس میں کدے تے کیس کراں دس میں کدے خلاف رپٹ درج کراواں نہ اللہ دیا بندے انج دے کام نہ کریا کر کدی میرے نبی دی امت دی بیٹی نوں سجا پھبا کے ملتان دے مین بازار وچ بوا دینا ہے تے آنا ہے جنت دی حور نبی پاک دی آمد دا جشن مناندی پئی ہے کدی اللہ اکبر جشن دے نام تے تیاں تے بہناں تے بیٹیاں نوں سجا پھبا کے رقص کران لگ پینا ہے تے آنا ہے آمد دا جشن منایا جا رہا ہے کدی میرے نبی دا کلمہ پڑھنے والے ایک نوجوان نوں کالے رنگ دا جبا پوا کے لاہور دیاں سڑکاں تے سوٹیاں مارنے آندا ابلیس جڑا جشن نہیں پیا مناندا کی پیا کرنا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون فرمایا ایمان والیو میرے نبی دی بے ادبی نہ کریا جے میرے نبی دی توہین نہ کریا جے اگر میرے پیغمبر دی تسی بے ادبی کیتی نا تہاڈے اعمال برباد کر چھڈاں گا تے تانوں پتہ بھی نہیں لگنا ویکھیا جے مولوی جی تہاڈیاں حجاں زکاتاں تے محفلاں تے ساریاں گلاں کیتی اللہ ردی والی ٹوکری چ نہ سٹ دے ادب کر میرے پیغمبر دے نام دا حیا کر میرے پیغمبر دے نام دا اللہ اکبر نبی آکھے پاک علی تائیں اعتراض جو ہے تا نام مٹا نبی آکھے پاک علی تائیں اعتراض جو ہے تا نام مٹا علی آکھے آیا پہ مٹا چھوڑو میں تو نام مٹایا نہیں جاندا اس دل دے تخت تے تاج اتے کوئی غیر بٹھایا نہیں جاندا اس دل دے تخت تے تاج اتے کوئی غیر بٹھایا نہیں جاندا سانو لوگ کہندے نے مولوی جی فلان دا پلہ کیوں نہیں پڑھ دے فلان دے لڑ کیوں نہیں لگ دے تے میرا جواب سن لو لکھ سونے تے منے مونے نہیں پر آقا دے سامنے کچھ بھی نہیں جدے حسن تے رب بھی ناز کرے انہوں چھوڑ کے جایا نہیں جاندا اس دل دے تخت تے تاجی تے کوئی غیر بٹھایا نہیں جاندا صدیق تو پوچھیا آقا نے کچھ گھر بھی چھوڑیا ہے کہ نہیں صدیق اکبر کی فرماندے نے
تیرا حکم جو ہووے محبوبہ پھر مال بچایا نہیں جاندا تیرا حکم جو ہووے محبوبہ پھر مال بچایا نہیں جاندا رضی اللہ عنہم ورضوا عنہ رب آکے پاک قرآن اندر گستاخ جو ہووے صحابہ دا انہوں گل نڑ لایا نہیں جاندا حضرت علی پاک ترا ادب کرنا ہے نبی پاک دے نام دا ادب انج کرنا ہے علی فاتح علی سونا پہ کردہ اوے نالے فاتح خیبر دا جگ سونا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا اللہ قاری صاحب نو جزائے خیر دے اے لکھ دیندے نے تے اسی پڑھ دینے ہاں جی اللہ تعالیٰ نے پیار قبول کرے اے جننے ویکھو نا جی اے صدقہ جاریہ نے انشاءاللہ اے محبت دے پیغام نے علی سونا پہ کردہ ناڑے فاتح خیبر دا جگ سارا جاندا اے عابد نوکر ہے دردا کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بینا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آروڑا مکا دیواں آ مکدی مکا دیواں نالے ٹک یا جلا دیواں جتی سونے ہے دردی ہے تاج میرے سردار